یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ رب اغفر ورحم انت خیر الراحمین۔ اے میرے اللہ صالح حال تے رحم فرما۔ اللہ جی اسی بڑے گناہگار، بڑے ہی سیاکار، بڑے ہی اوگنہار، لیکن اللہ تیری رحمت دے امیدوار سنو سب نو معاف فرما۔ اللہ جی ساڈے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما، دنیا دے مظلومہ دی مدد فرما۔ اے میرے اللہ اسلام نو، اسلام والیاں نو فتح و نصرت عطا فرما۔ یا اللہ جتنیاں بھی طاقتاں قوتاں اسلام دے مد مقابلے نے اس تو نبود فرما۔ اللہ جی سڑے حال تے رحم فرما۔ اے میرے اللہ سڑے ملک میں امن و سلامتی دا گہوارہ بنا۔ اے میرے اللہ ایام عید نے اللہ اپنی رحمت معاف فرما، سڑیاں قربانیاں قبول و منظور فرما۔ یا اللہ جنہیں تنگ دست نے تنگ دستیاں دور فرما۔ اللہ جنہیں مشکلہ اندر نے مشکلہ آسان فرما۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے، اللہ جی اپنی رحمت شفا کاملہ عطا فرما۔ اے میرے اللہ تو ہر چیز تے قادر ہے۔ یا اللہ سر دے بالاں تو لے کے پیراں دے ناخن تک ساڈے جسماں دے وچوں ایک ایک بیماری نکال دے۔ اللہ جی تا حیات تندرستیاں عطا فرما، تا حیات فار ایور شفاواں عطا فرما۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے، اللہ جنت وچ اعلی مقام عطا فرما۔ اے میرے اللہ جنت وچ اعلی مقام عطا فرما۔ اللہ جی ساڈے والدین تے رحم فرما، اساتذہ کرام نو معاف فرما۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان فوت ہو گئے سب نو معاف فرما۔ یا اللہ اسی جب تک دنیا تے زندہ رہیے اللہ اسلام تے قائم رکھنا، اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا۔ اللہ جی جب تک دنیا اندر زندہ رکھنا، اپنی توحید تے قائم رکھنا، جدو موت آئے کلمہ نصیب کرنا، خاتمہ بالخیر فرمانا۔ اے میرے اللہ جنہ کو اولاد نہیں اللہ نیک صالح نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ جنہ کو بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا۔ اللہ جی سڑیاں اولاداں نو نیک بنا۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللہ سڑے بچیاں نو اولاداں نو نیک بنا، قرآن دا پختہ حافظ بنا، با عمل عالم دین بنا، 5 وقت دا پکا نمازی بنا، پرہیزگار متقی بنا، ساڈے واسطے صدقہ جاریہ بنا۔ اللہ اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرما۔ اللہ جی یہ سارے بزرگوں کی نشانی ہے، ابا جی نے ساری زندگی محنت کی تھی، اللہ قبول و منظور فرما۔ والد محترم مولانا عبدالخالق سلفی رحمت اللہ علیہ، اللہ جی اس ادارے نو نواستے صدقہ جاریہ بنا، اللہ جنت میں اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ جتنے بھی دوست
فيما وبينا اللہ تیرے اس گھر نال تعاون کرتے نے قبول و منظور فرما جنہ جنہ دوستاں نے تعاون کیتا ہے اج دے جمعے اندر اللہ وہ بھی قبول فرما اللہ جی انہاں دے مال اندر جان اندر اولاد اندر رحمتاں برکتاں فرما دنیا و آخرت دی عظمتاں عطا فرما اللہ جی سڑے چکے ہوئے ہتھاں نوں قبول فرما اللہ سب دیاں تنگ دستیاں دور فرما سب دیاں مشکلاں آسان فرما اللہ سب نو رزق حلال عطا فرما سب نو تندرستیاں عطا فرما اللہ جی مشکلاں آسان فرما ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين